زمین دیاں تہواں دا بھی مولا کائنات فرما رہے ہیں میرے کول علم ہے، آسمان دیاں بلندیاں دا بھی میرے کول علم ہے۔ حضرات اور جس غلام دی، جس نبی دے غلام دی اے شان ہے کہ وہ زمین دیاں پستیاں دا بھی علم جاندا ہے، وہ آخرت دا علم بھی جاندا ہے، دنیا دا علم بھی جاندا ہے، آسمان دیاں بلندیاں دا علم بھی جاندا ہے۔ اور جس نبی دے غلام دا ایک علم دا کمال ہے، اس نبی دے علم دا کمال کی ہوئے گا؟ یا رسول اللہ، یا علی، یا علی، نعرہ حیدری، نعرہ حیدری۔ مولا کائنات حیدر کرار دا پھر اعلان سی، آپ نے فرمایا سی کوئی جڈا وڈا مردی پادری ہوئے یہودیاں دا علم دا تھم ہوئے آئے علی دے مقابلے دے اندر، آئے علی دا مقابلہ کرے۔ میں علی ہاں، میں اس دار تو پڑھے ہوا، اس دار تو پڑھے ہوا کہ جس در تے جناب 1,00,000 کم و بیش 24,000 صحابہ پڑھے، وہ دار کندہ دار ہے؟ نبیاں دے تاجدار دا دار ہے، سونے محبوب دا دار ہے۔ میں اتھوں تعلیم حاصل کی تھی۔ پھر مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ نے کی فرمایا؟ ہن اگلی گل سنو علم دی۔ فرمایا کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مولا کائنات فرماندے نے کہ حضور نے مینوں 1,000 باب علم دا سکھایا۔ کنا جی؟ 1,000 باب علم دا سکھایا۔ اور مولا کائنات فرماندے نے کہ میں اس ایک باب دی وچوں 1,000 باب علم دا بنایا۔ اینا علم عطا فرما چھڈیا، اینا ہی اللہ دے پیارے حبیب نے عطا کر چھڑیا۔ 1,000 باب علم دا، 1,000 باب حضور نے سکھایا مولا کائنات نو۔ اور ایک باب دی وچوں سنو، ایک باب دی وچوں مولا کائنات نے 1,000 باب علم دا کڈیا۔ تو تسی ہن صاحب لاندے جاؤ، ذرا تقسیم کر دے جاؤ کہ 1,000 باب دے وچوں ایک باب دے وچوں مولا کائنات نے 1,000 باب قائم علم دا کیتا، تو کتنا علم ہوئے گا؟ حضرات اسی وقار ایویں نہیں فرما دیتا ہے گا انا مدینۃ العلم وعلی بابها۔ یہ حضور علیہ السلام دی اتنی بڑی حدیث پاک مولا کائنات دے بارے ایویں نہیں آ گئی۔ مولا کائنات آپ رشاد فرماندے نے، حضرت سیدنا ابو طفیل بن عامر بن واصلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے کہ میرا ایک دن مولا کائنات حیدر کرار دی بارگاہ وچ جان نو دل کر پیا۔ میں ارادہ کیتا کہ میں جاواں مولا کائنات دے نال ملاقات کراں۔ تو فرمایا جمعہ دا دن سی، تو میں جدوں گیا تو مولا کائنات ممبر تے بیٹھے تے خطبہ ارشاد فرما رہے سن۔ تو جدوں میں داخل ہویا تو مولا کائنات کی فرما رہے ہیں؟ مولا کائنات فرما رہے ہیں اوے لوگو، او دنیا والے او سن لو، جیڑا کسے بندے نے کوئی بھی سوال کرنا ہے میرے کول کرے، میں علی ہر سوال دا جواب دین والا ہاں۔ اور ایتھوں تک آپ فرماندے نے کہ مولا کائنات نے اعلان فرما دیتا، فرمایا اللہ رب العزت دی ذات دی قسم ہے اگر علی کولو تسی قیامت تک دے معاملات بھی پوچھو گے علی انہاں دا بھی جواب دیندا جائے گا۔ اور فرمایا کہ اگر تسی میرے کول جناب دنیا دے مسائل بھی پوچھو گے علی انہاں دا بھی جواب دے گا، اگر تسی میرے کو آخرت دے مسائل بھی پوچھو گے علی انہاں دا بھی جواب دے گا، اگر تسی زمین دے جناب تیواں دے وچ بھی مسائل نے چھپے ہوئے لکے ہوئے، اگر تسی انہاں دے وہ بھی مسائل میرے کو پوچھو گے میں علی انہاں دے بھی جواب دیاں گا۔ آپ فرمایا کہ آسمان دیاں بلندیاں تے جو کچھ بھی ہے علی کو سوال کرو علی انہاں دا بھی جواب دے گا۔ اے مولا کائنات دی شان، عظمت، مقام، علم۔ حضرات یہ جڑیاں حدیثاں آئیاں نے مولا کائنات دی شان پڑھیے نا تو سمجھ آؤندی ہے کہ حضور نے یہ حدیثاں کیوں بیان فرما دیتا۔ علی دا نام لینا بھی عبادت، ذکر کرنا بھی عبادت، گفتگو کرنا بھی عبادت۔ آپ کو 1,000 باب حضور نے سکھا دیتے، علم دے باب سکھا دیتے، حکمت دا باب بنا دیتا ہے گا۔
جناب علم دا باپ بنا دیتا ہے. زمین دیاں تہواں دا بھی مولا کائنات فرما رہے ہیں میرے کول علم ہے. آسمان دیاں بلندیاں دا بھی میرے کول علم ہے. حضرات اور جس غلام دی جس نبی دے غلام دی اے شان ہے کہ وہ زمین دیاں پستیاں دا بھی علم جاندا ہے, وہ آخرت دا علم بھی جاندا ہے, دنیا دا علم بھی جاندا ہے, آسمان دیاں بلندیاں دا علم بھی جاندا ہے. اور جس نبی دے غلام دا ایک علم دا کمال ہے, اس نبی دے علم دا کمال کی ہوئے گا؟ یا رسول اللہ, یا علی, یا علی, نعرہ حیدری, نعرہ حیدری. حضرات اسی وقار ہے مولا کائنات شیر خدا علی المرتضیٰ آپ دا اے علمی مقام میں آپ دے سامنے عرض کر رہا ہوں. انہیں اگلی گل اس تو بھی پیاری ہے, بڑی خوبصورت. مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضیٰ آپ فرمایا کہ میرے کو پوچھو قرآن دے بارے. کن دے بارے پوچھو جی؟ قرآن دے بارے پوچھو. میں علی قرآن دے بارے بھی بڑا علم رکھنا وا. اوے دنیا والے ہو, میرے کو قرآن دے متعلق پوچھو, میرے کو قرآن دے ایک لفظ دا مطلب پوچھو, میں علی ان دا مطلب دسن نو تیار ہاں. میرے کو قرآن دی آیت دا ترجمہ پوچھو, میں ان دا ترجمہ دسن نو تیار ہاں. مولا فرمایا کہ میرے کو ایک آیت دا شان نزول پوچھو, میں شان نزول دسن نو بھی تیار ہاں. مولا فرمایا کہ میرے کو قرآن مجید دے سیغے پوچھو, ترکیباں پوچھو, میں سیغے بھی دسن نو تیار ہاں. میں جناب انہاں دے ترجمے بھی دسن نو تیار ہاں, ترکیباں بھی دسن نو تیار ہاں. مولا فرمایا کہ ہر آیت دا شان نزول الگ الگ ہے, میں او شان نزول دسن نو بھی تیار ہاں. آپ فرمایا اے دنیا والے ہو, اللہ رب العزت دی ذات دی قسم ہے جن دے قبضہ قدرت دے اندر میری جان ہے, میں اے بھی دسن نو تیار ہاں کیڑی کیڑی آیت کیڑے کیڑے تھاں تے نازل ہوئی, کیڑے کیڑے مقام تے نازل ہوئی. آپ نے فرمایا رب کائنات دی قسم ہے میں علی اے بھی دسن نو تیار ہاں کیڑی آیت دن نو نازل ہوئی ہے, کیڑی آیت رات نو نازل ہوئی ہے. حضرات جی وقار ہے مولا کائنات ہے علم, اے عطا کتوں ہے جی؟ حضرات اے میرے محبوب دے غلام خلیفہ چہارم شہر خدا علی المرتضیٰ دا علمی کمال ہے. ہن تسی سیانے لوگ بیٹھے ہو, دسو نا کہ جس نبی دے غلام دے علم دا ایک کمال ہوئے, اج دا کوئی بدبخت آکھے کہ نبی کو علم غیب نہیں ہے گا, او بھائی اپنی عقل دا علاج کروا. جس غلام کو اتنا علم ہے اس نبی کو کتنا علم ہوئے گا؟